اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد مومنین مومنات مسلمین مسلمات آج دا سارا موضوع آج دا سارا ٹاپک آج دی ساری گفتگو آج دا سارا پیغام ہے جو 18 ذی الحجہ کو اسا کیرا عمل کروں اللہ دے ہاں مقرب ہے اور اس عمل کو انجام دیونا لیتے اللہ اپنی نعمت دی بارش کر دے سی اللہ دی رحمت مستحق ہوں دے ایک صحابی ہے جننا ہے ابن ابی ناصر بزنتی یہ روایت کہیں دے کہ امام علی رضا علیہ السلام نے میں کو ارشاد فرمائے اے ابن ابی ناصر روز غدیر تسان جیڑی جگہ تے ہو تسان نجف اشرف اپنے مولا آقا امیر المؤمنین علیہ السلام دی بارگاہ پہنچو اور اپنے آقا دی زیارت کرو۔ غور طلب بات مومنین مومنات تا امام علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا مومن یا مومنہ اپنے امام دی 18 ذی الحجہ دے روز زیارت کرے سی اللہ ان دے 60 سالہ دے گناہ کو معاف کر دے سی۔ اور دوجا جیڑا ماہ رمضان دی شب قدر دیاں راتاں جاگدا رہے عبادت کریندا رہے او خوش نصیب اور خوش بخت لوگ جنہاں کو اللہ نے شب قدر دیاں راتاں دے وچ جتنی تعداد دے وچ جہنم تو آزاد فرمائے اور عید الفطر دے اللہ نے جتنے اپنے بندیاں کو جہنم کو آزاد فرمائے اتو زیادہ اللہ اس ہی کو روز جڑا امام علیہ السلام دی آکے زیارت کرے انہاں کو جہنم کو آزاد کریں دے۔ اور غور طلب بات ہے تاکہ اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دے صدقے 18 ذی الحجہ دے روز زندگی دے وچ زیادہ نہیں تا ایک مرتبہ ساکو امیر المومنین حیدر کرار علیہ السلام دی ذری دی زیارت اور نجف اشرف دی سرزمین دے اللہ دی گزارن دی توفیق اور سعادت و سرفراز فرماوے والحمدللہ رب العالمین۔